جی چوہدری جبار اکرم گجر صاحب، رئیس آف جندڑ کلاں، ضلع گجرات، آلہ ساؤتھ افریقہ۔ چوہدری افضال گوندل صاحب، رئیس آف بادشاہ پور۔ چوہدری بابر اکرم گجر صاحب، رئیس آف جندڑ کلاں۔ بھئی او بشر جناب نوں بھل گیا اے، جینوں تیں لاچاریاں دتیاں، تے جیں پلکاں نال جناب دے در توں ساری عمر بہاریاں دتیاں۔ تے اوہا میں ابرار آں، پر ایہو کجھ فرق اے، مینوں قسمت ہاریاں دتیاں۔ او تسی تاں ہی ودھ گھٹ سنجنیندے ہو، تہانوں رب سرداریاں دتیاں۔ جی میرے بہت ہی پیارے بھتیجے چوہدری علی ضامن گجر صاحب، رئیس آف جندڑ کلاں، اور چوہدری محمد احمد گوندل صاحب، رئیس آف بادشاہ پور۔ انہاں دی نذر، بھئی تیرا نوکر وین تنخواہ ہویم، تنخواہ نوں میں کی کرنا ہے؟ او ہک توں جو میری کنڈ تے رہ، لکھ شاہ نوں میں کی کرنا ہے؟ او بھا لگے نی جیڈے بختاں وچ، اس بھا نوں میں کی کرنا ہے؟ جے دل اچ جا ابرار نہ دیویں، سکی چاہ نوں میں کی کرنا ہے؟